یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. جیویں سوچ کافر دی بن گئی ہے تے بولی کافر دی، وہی سوچ تے وہی بولی ساڈی. جو او بولدا ہے سا وہی بولنے ہاں، جو وہ سوچدا ہے سا وہی سوچدے ہاں. سجنا وہ مومن نہیں ہوندا جے سوچ تے بولی کافر نہ رلے، مومن وہ ہوندا ہے جے سوچ تے بولی نبی نہ رلے. اس مختصر وقت دے وچ ایک حدیث مبارک ہے، اس دے اندر اللہ تعالی دے مقدس محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نے امت مسلمان دا جو یہ دور زوال چڑھیا کھڑا ہے نا، اس دی خبر دیتی اور اس زوال دا نال سبب بیان فرمایا. اللہ تعالی دے حبیب صلی اللہ علیہ وسلم دی نگاہ مبارک کوئی یہ تو نہیں ہو سکتا نا، کوئی جہان دا، کوئی دور دا، کوئی وقت آپ دی نگاہ مبارک تو اوجھل ہوئے. آپ تو سب کچھ ویخ رہے سن. جو سائنسی دور بننا سی، جو اس نے آن تباہی کرنی سی، وہ اللہ تعالی دے حبیب نے ایک حدیث پا کے بیان کر دیا. حدیث مبارک بخاری شریف تے مسلم شریف دونوں وچ تو میں اس وقت مشکات شریف دے وچوں بیان کرنا ہے. تو مشکات شریف دی شرح حضور سیدی شیخ عبد الحق محدث دہلوی رضی اللہ تعالی عنہ جو کیتی ہے اس شرح دے مطابق وہ تمہیں سنانا. اس حدیث مبارک تو سانو یہ معلوم ہو جائے گا کہ سائنسی اشیاء تو اندیاں نحوستاں تو اللہ تعالی نے سابقہ لوگ جڑے سن انہوں اپنے فضل و کرم دے نال بچائی رکھیا ہے. یعنی دوسرے لفظوں بندے سن اللہ تعالی نے انہوں واسطے ایڈی نحوست والی ادنا شے نو پسند ہی نہیں کی. یہ حدیث سنو گے تو تساں خود فیصلہ کرو گے بھی واقعی چشتی گل ایویں ہی. انج دیاں احادیث مبارکہ جڑیاں نہ ہن بیان ہوندیاں نے نہ پڑھیاں پڑھائیاں جاندیاں نے، پڑھن پڑھاون بھی انہاں دا بندے. یعنی سانو نفس پرستی نے اینا بے ضمیر بنا دیتا ہے کہ سامنے نورانی بیان واضح آن دے باوجود اساں اکھاں بند کر کے گالاں جانے جی میں ہے ہی کو نہیں. جس کی وجہ نال ساری قوم جیویں کافراں نے تعلیم اس دی تعریف کیتی ہے تے پچھلے بزرگاں دی توہین کیتی ہے کہ اور جانور سن انہاں کولے چیزاں نہیں سن بندیاں تے فلاں نے تے یہ ہے تے وہ آپ پوڑ بننے نے وہ قوم میں لگ کھڑی ہے. ہاں جی باقی ٹھیک ہے جی وہ لوگ تے بچارے فارغ سن تے بالکل انہوں نے بڑا نہیں کر سکتے، وہ تے بچارے گرمیاں چ مرد رہے سائے بہر. اس حدیث مبارک نے دسنا ہے کہ اساں گھوڑیاں دے واسطے یہ گھوڑ رب پسند کیتا ہے تو انہاں سونیاں دے واسطے اس گھوڑ نو پسند ہی نہیں کی. تسی خود اندازہ لگاؤ وہ لوگ اللہ دے پیارے نہیں سن کہ ایسا پیارے ہیں.
صحابہ کرام رب نو پیارے نہیں سن؟ تو پیارے واسطے پیاری شے کیوں پسند نہ کی؟ وہ پیارے سن تو انہوں واسطے پیاری شے رب پسند کی، تو رب نو پیار آخرت نال ہے، دنیا نال ہی نہیں۔ تا کر کے اللہ تعالیٰ پورے قرآن پیاری شے دی تعریف کی، آخرت دی تعریف کی۔ حدیث پاک حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو غالباً فرماؤندے نے جس بندے نے دنیا دی کسے شے نو عزت دی نگاہ نال ویکھیا ہے نا، عرشاں دے اوتے ذلیل لکھ دتا جاندا ہے۔ جیڑا بندہ دنیا دی کسے شے نو عزت دی نگاہ نال چ ویکھے نا، دنیا دی شے جیڑی شے دین تے لگ جاوے نا، آخرت واسطے لگ جاوے، دین واسطے، وہ دنیا دی نہیں رہندی۔ محلو دنیا دی شے نو دنیا دی وجہ نال عزت دی نگاہ نال چا ویکھیا ہے، عرشاں دے اوتے اللہ تعالی اس نو ذلیل لکھ چھڑدا ہے کہ ساڈی تو بارگاہ جو گئی نہیں، تو پھر انہاں کھڈاونیاں جو گئی ہے صرف۔ یہ حضرت سیدنا صدیق اکبر دا فرمان ہے علی شان۔ ہوں حدیث مبارک کی، حدیث مبارک دی عبارت پڑھنا۔ عن ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال ان مما اخاف علیکم ما يفتح علیکم من زہرۃ الدنیا وزینتها فقال رجل یا رسول اللہ او یأتی الخیر بالشر فسکت حتی ظننا انه ينزل علیہ ينزل علیہ قال این السائل فمسح عنه الرحضا فمسح عنه الرحضا قال این السائل وكأنه حمده فقال إنه لا يأتي الخير بالشر وإن مما ينبت الربيع ما يقتل حبطا أو يلم إلا آكلة الخضر أكلت حتى اشتدت خاسرتها واستقبلت عین الشمس فسلطت وبالت ثم عادت فأكلت ان هذا المال خضرة وحلوة فمن أخذه بحقه ووضعه في حقه فنعم المعونة هو ومن أخذه بغير حقه كان كالذي يأكل ولا يشبع وَيَكُونُ شَهِيدًا عَلَيْهِ يَوْمَ الْقِيَامَةِ۔ یہ حدیث مبارک دے مبارک الفاظ نے، جو پڑھنے چ غلطی ہوئی اللہ معاف فرماوے جل شانہ، جو صحیح پڑھی گئی ہے تو اللہ جزا چ دے، صحیح بولن دی توفیق عطا فرمائے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں بے شک جنہ گلاں دا تواڈے تے ڈر کرنا وا، خوف کرنا وا، اپنے بعد اپنے انہاں وچوں ایک گل یہ کہ تھوڑے تے کھول دیتی جاوے گی دنیا دی تازگی تے زینت۔ فقال رجل، ایک بندہ بیٹھا سی، وہ عرض کیتی یا رسول اللہ اوا یات الخیر بالشر، کہ خیر بھی شر لے آندا ہے۔
کہ جو نکلے گا دنیا دا نویں تو نواں مال تے ہے خیر، اندر کوئی شر والی گل نہیں، تو پھر کیا خیر نال شر آندا ہے کہ چنگی شے نال تباہی ہو جاندی؟ تو جناب جو فرما رہے جے مقصد ہوتا ہے سی جناب جو فرما رہے جے کہ مینو ڈر جنہ گلوں کا ہے انہوں یہ کہ تھوڑے تے دنیا دی تازگی زینت تو مقصد یہ ہوئی ہے بھئی نویاں تازیاں چیزاں جہاں اس ویلے نہیں اتنے سامنے زمین تے پہ تھا زینت سوہنیاں سنگار والی شہواں جہاں مکانوں سجاو تے ہر شہر سجاو تے بندیاں سوارن، شہواں آن گیا مینو یہاں دا خطرہ ہے یہ بعد میرے آن گیا یہاں دے بوہے کھلن۔ اچھا رب سونے دے پاک حبیب فرمایا کہ ما یفتح ہو تھوڑے تے دنیا دی تازگی تے زینت کھولی جائے گی۔ اس لفظ تے بھی غور ہوئے، کھولی یعنی یہ نہیں فرمایا کہ تساں کڈنے، یہ فرمایا کہ پروردگار نے اندر بوہے کھولنے نے تھوڑے ذہن دل دماغ چو، تو پھر تساں پڑھنا ہے اس شے تک، اس سینسی اشیاء تے مال متا سامان تک، کیونکہ اثر کھولن والا تو رب ہے نا، ہر شہر رکھیا بھی اونے تے کھولدا بھی وہی ہے، وہ نہ کھولے تے کون اپڑے۔ تو صحابی نے سنی گل تے عرض کیتی یا رسول اللہ کیا خیر نال شر ہوندا ہے؟ کی مطلب؟ حصول غنیمت و اموال خیر است پس چوں وسیلہ و سبب شر و ترک طاعت گردد کہ یا رسول اللہ یہ مال جنہ سامان نکلے گا یہ خیر ہے، یہ کوئی شر والی گل تو نہیں، تو اس خیر دے شر دے نال تباہی کیویں آونی ہے، دین اساں کیویں چھڈاں گے، اللہ رسول تو دور کیویں ہوواں گے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم خاموش ہو گئے، خاموش ہوئے تے صحابہ کرام فرماندے نے اساں سوچیا ساڈا گمان ہویا کہ آپ صلی اللہ تعالی علیہ وسلم دے اوتے وحی اترن لگی، کیونکہ وہ کیفیت آپ دی انج دی بن گئی، حالت مبارک انج دی بن گئی جیویں وحی دے اترن دی حالت بنتی سی۔ آپ سرکار نے فرمایا این السائل، سائل کتنے؟ صحابہ فرماندے نے اساں سوچیا سارا خیال اس پاسے گیا کہ انج لگتا سی حضور پاک سرکار دے بلاون دا انداز کہ آپ ان دی تعریف پہ کرتے ہیں کہ سائل نے سوال بڑا ہی چنگا کیتا ہے۔ سبحان اللہ، گل جو بڑی اہم انہیں پوچھی، اس دور کی گل پہ پوچھیندی ہے، اس شہر کی گل پہ پوچھیندی ہے جنوں دنیا نے آن والے بے وقوف دنیا نے آسمانہ تے چکیا ہوا ہے، بلے بلے بس بس ترقی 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 ترقی، تے نبی پاک یہ کیویں ہو سکتا بھئی اللہ دا حبیب ہوئے، نگاہ ساری کائنات ترقی ہوئے، تے امت دا کامل راہبر ہوئے، تے پھر کوئی گل کھنجا کے لکا کے رکھ جاوے، کیویں ہو سکتا؟ ساڈے علم اساں کنڈ کیتی، اس دولت الفا کنڈ کیتی، اللہ دے اس نور ال کنڈ کیتی، تے کنڈ چ پنجے مارن دا تا کر کے اساں جیویں سوچ کافر دی بن گئی ہے تے بولی کافر دی، وہی سوچ تے وہی بولی ساڈی،
جو وہ بولتا ہے اصا وہی بولنے، جو وہ سوچتا ہے اصا وہی سوچتے ہیں. سجنا وہ مومن نہیں ہوتا جی سوچ تے بولی کافر نہ رلے، مومن وہ ہوتا ہے جی سوچ تے بولی نبی نہ رلے. مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کل